محمدا عبد الله ونبيه ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد خلاق عالم دا بہت بڑا احسان ہے کہ اس ذات ذوالجلال والکبریاء نے من اور تہم گنتی دے خستہ شکستہ حال مسلمانوں محض اپنے فضل ربانی یزدانی دے نال چند گھڑیاں چند ساعتاں زندگی وچوں ای مہلت عطا فرمائی سن اپنے پاک گھر وچ دین دی نسبت نال مل بیٹھن دی توفیق عطا فرمائی.
جڑی آیت مبارکہ پڑھی اس دی نسبت نال چند گزارشات اللہ دی توفیق نال ذکر کرنا چاہتا ہوں۔ اللہ پاک اسلیاں دلاں وچوں ہر قسم دا تعصب، فرقہ واریت، جماعت بندی، تھڑے بندی، فرقہ بندی، انہاں چیزاں تو ہٹ کے خالصتاً اللہ اپنی کتاب اور اپنے پیغمبر دے سچے خطاب نال عرض کرن دی، بیان کرن دی وت اللہ فریقین عمل دی توفیق عطا فرمائے۔ اگر اس وقت میں اور تسی غور اور فکر، سوچ، بچار، تدبر، استقرا کراں خلاق عالم نے اساں اس دور او نعمتاں عطا کیتیاں جیڑیاں نعمتاں کچھ عرصہ پہلے بادشاہاں نوں بھی نصیب نہیں۔ اے جڑیاں مادی نعمتاں تہاڈے میرے سامنے نے، پہلے جڑے بادشاہ گزرے نا ان اپنے گھراں وچ دیوے بلے دے، بادشاہ، اور تسی کے بلے دے ہو؟ چپ تین کر گئے میں کوئی انوکھی گل چکی۔ انہاں سفر کرنا ہویا وہ اٹھاں تے گھوڑیاں تے سفر کریں دے، تسی آج تسی او نعمتاں استعمال کریں دے پہ ہو۔ یقین کرو کہ کل تک ان نعمتاں نہ عمراء کول ایاں، نہ وزراء کول ایاں، نہ صدوراں کول ایاں، نہ بادشاہاں کول ایاں، جیڑیاں اج نعمتاں میں تے تسی استعمال کر۔ فرق ایک لگا پیا، وہ فرق ای دے اساں جتنیاں نعمتاں زیادہ ملدیاں پیاں اتنی ناشکری زیادہ ہوتی۔ اج اساں شکر والی گل کوئی نہیں۔ جس کو پوچھو نا بھائی سنا کی حال ہے، بس جی نہ پوچھو کنیان گل ہے۔ ساڈے شہر دا بندہ اس دی 400 من گندم ہوئی پچھلے سال، سنا لالا کی بخش بھی گزارے والی گل کتنی 400 من تے آکھدا کہ پیا گزارا۔
تے کئی ہو جائے اچھا کھاندے اچھا پہنے اچھے رہتے کھانن اچھا پانن اچھا رہائش اچھی او بھائی تورا کی حال ہے ایک لفظ استعمال ہوتا بطور ناشکری دے استعمال ہوتا او جی کچھ نہیں بس اللہ ہی اللہ یہ لفظ اللہ ہی اللہ بطور ناشکری دے استعمال پہ کرے کخ بھی نہیں جی پروردگار عالم فرمائے ان الانسان لظلوم کفار یہ انسان ظالم بھی ہے تے ناشکرا بھی ہے اور پروردگار عالم کے فرمائے فرمائے میرے بندے ہو وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اعلان ہے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ تہاڈا پروردگار اعلان پہ کرے گا لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اگر تساں شکر کرے سو لَأَزِيدَنَّكُمْ میں نعمتاں وچ کے کرے سا اضافہ ودائی بیسا میرا بندہ شکر پہ کرندا میں اور ودیسا ود شکر کرندا میں اور ودیسا لیکن فرما وَلَئِن كَفَرْتُمْ اگر تساں کیتی ناشکری بت ان عذابی لشدید بت میری پکڑ بھی بڑی سخت ہے بت میں دے کے چھین لی نہ ہر شے واپس آ جائے گا بت تو تامک ٹویاں مرے سے بت تو حرکتاں کرے سے بت تو اتنے اتنے بج سے پر تیرے ہاتھ بت کچھ بھی نہ آسی قرآن مجید وچ پروردگار عالم نے ایک مثال بیان کی ایک بستی ایک شہر بڑا عجیب اللہ پاک ارشاد فرمائیں گے ضرب اللہ مثلا قریۃ کانت آمنۃ مطمئنہ یأتیہا رزقها رغدا من کل مکان فَكَفَرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ مثال پہ اللہ بیان کرے 14ویں سپارے بالکل آخر میں ون کے چھیکڑے نالوں پہلا رکوع ہے اللہ پاک فرمائے ضرب اللہ مثلا قریۃ کانت آمنۃ مطمئنہ ایک بستی آئی ایک شہر آیا او بستی کے ہو جائی آئی آمنۃ مطمئنہ بڑی اطمینان والی بستی بڑے امن والی بستی ہر لحاظ نال او بستی پر امن آئی کسی قسم دی پر خطر یا پر خار نہیں آئی امن دا گہوارہ آئی امن دا چشمہ آئی امن دا گھر آئی ہر پاس اسنو امن ہی امن امن ہی امن اولم یرو رب ذوالجلال فرمائے دے اوے لوگو اج تساں میرے پیغمبر دی گل نو پے منے دے بے
جڑا پیغمبر تواڈے کول آیا میری گلاں تہاں دسیندا وے میرے حکم سنیندا وے میرے احکامات تہاں دیندا ہے تساں کیا جو اگر تہاڈی گل من گئی تنو تخطف من ارضنا اسن زمین تو اچک لیا ویسی ساڈا زمین تے رمنا اوکھا تھی ویسی پت ہندو مخالفت دے طوفان اٹھ کھلو سن ہندو مخالفت دے طوفان اٹھ کھلو سن اپنے مخالف تھی ویسن بیگانے مخالف تھی ویسن ایک قرب و جوار دے قبائل ساڈے خلاف اتحاد کر ویسن پر ساڈا کا دنیا دے رمنا اوکھا تھی ویسی رب ذوالجلال فرمائیں اور دیکھ دے نو پہ جس جگہ تے راندے پیو حرمن آمنا اس جگہ میں بڑا محترم بنا دیتا ہے کہ حرمت والا بنا دیتا ہے سارے بندیاں دے دل وچ احترام پا دیتا ہے بل امن بھی دے دیتا ہے کیسا امن دیتا ہے لإیلاف قریش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف صحیح نظر آ تساں مکے تو نکل دیو شام دے سفر کرے دیو مکے تو نکل دیو یمن دے سفر کرے دیو مکے تو نکل کے مصر دے سفر کرے دیو سردیاں دا موسم ہوے مصر والے پاسے نکل وے دیو گرمیاں دا سفر ہوے شام والے پاسے نکل وے دیو رستے بڑے پرخار ہوندے رستیاں دے اندر بڑے خطرناک حکم ہوندے لیکن اللہ فرمائے میں تہن الذی اطعمہم من جوع وآمنہم من خوف میں تہن بھوک لگدی تا کھویندا واں تے وقت میں جڑا خوف دی صورت تہن امن عطا کریندا واں ذرا ویکھو تو صحیح نا ایڈی امن والی بستی ہے ایڈی مطمئنہ بستی ہے ضرب اللہ مثلا قریۃ کانت آمنۃ مطمئنہ او بستی بڑی پر امن بھی ہے مطمئن سے رمن والے اطمینان دے نال زندگی پہ کڈھے دے کسی قسم کا کوئی خطرہ نہیں محسوس کرے دے دنیا دی اقوام انہاں دی عزت احترام کرے دن اس بستی دی وجہ تو کر کے اس بستی دے اندر جڑا ایک اللہ دا گھر ہے اس دی وجہ تو کر کے لوگ بڑا احترام کرے دن لیکن اللہ فرمائے دن پھر اور کی ہویا اے ہو جئی بستی یاتی ہا رزقها رغدا من کل مکان او بستی خود تا اے ہو جئی بستی ہے جس بستی دی حالت بواد غیر ذی زرع عند بیتک المحرم ایسی وادی غیر ذی زرع کوئی زراعت نہیں کوئی کھیتی باڑی نہیں کوئی غلہ نہیں کوئی پانی نہیں کوئی آبادی نہیں کسی قسم دی کوئی نباتات نہیں ہوندیاں کوئی درخت کوئی نہیں ہوندا کہ سفیش یا خالص سیاہ قسم دیاں پہاڑیاں کھادا تن کا تک نہیں اگدا نہر کا انتظام کوئی نہیں پانی دے انتظام کوئی نہیں بواد غیر ذی زرع نے اے ہو جئی وادی جتھے کچھ بھی نہیں ہوتا رب ذوالجلال فرمائے اس بستی دے رمن والیاں واسطے یاتیھا رزقھا رغدا من کل مکان دنیا تے کدی کوئی روزی تے پھل ہوندا ہے اللہ فرمائے دن میں اتھوں چویندا تے اس بستی والیاں نوں کھویندا تواڈے جو کئی میرے بھائی بزرگ دوست احباب تشریف لے گئے ہو سن مکہ المکرمہ تے اللہ اساں سارے وقت کے نہ منجے آمین اچھی آمین نہ کھائے اے متوا تے لگے نہ منجو ایتے پہ سوچے تے جے اٹھی لگے بس آمد سی تسی تھنگالی ٹھیک ہو گئے مسلمانوں اللہ سارے نوں کے نہ منجے آمین
تے بار بار گھننا آمین اتھے ہم تسی ونجو نا ہن تواڈے ملک وچ ام ہے اتھے تسی لگو تن مل دے سی دنیا وچ کوئی شے نہیں ہوندی اتھے پہنچ دی کہ نہیں یاتیھا رزقھا رغدا سبحان اللہ بغیر کسی مشقتاں دے ہیلیاں ہوتاں دے اللہ تبارک و تعالی وہ پہنچا دے اس جگہ تے اوتے ہر قسم دا پھل آندا پیا ہے روزی آندی پئی افریقہ چ ہوندی ہے اوتھے پہنچدی ہے امریکہ چ ہوندی ہے اوتھے پہنچدی ہے ساڈے ملک چ ہوندی ہے اوتھے پہنچدی ہے کہ کسی ملک چ ہوے اوتھے پہنچ ویندی ہے یاتیھا رزقھا رغدا من کل مکان دیندہ بھی اللہ بکثرت پہ آئے ان نہیں کہ بارو اگر 40 لاکھ لگا گیا ان کوئی بھی ناکسی یار فلانی شے کھامڑی ہے لبدی نہیں ہے وہ مہیا ہوندی پئی ہے اس بندے نو برغبت بسہولت مہیا ہوندی پئی ہے پر ہویا کیویں اللہ پاک فرمائے فکفرت بانعم اللہ اللہ دیاں نعمتاں دی ناشکری شروع کر دیتی ناشکری آئی بل اس کے بدلے چ کی ہویا رب ذوالجلال فرمائے پھر فکفرت بانعم اللہ فذاقها اللہ لباس الجوع والخوف بما كانوا يصنعون پس چکھایا انہاں لباس الجوع اے میں لباس بندے کے جسم دے نال فٹ ہویا ہویا ٹچ ہویا ہویا اے جسم نو گھیرا کیتا ہویا لباس نے اللہ فرمائے پر میں انیاں بھوک چا دتی انہاں تے بعد امن دی جگہ تے خوف مسلط کر دیتا پر حال ویلے ڈر پیدا ہو گیا آئے ہتو نہ کچھ ہو ونجے ہتو نہ کچھ ہو میرے مولا کیوں کیتا نے فرمایا بما کانوا یصنعون اے انہاں دے اپنے کرتوتاں جنہاں دی وجہ تو کر کے ہویا او کیڑا ہے کفرت بانعم اللہ اللہ دی نعمتاں دی شکر نہیں کیتا بلکہ نا اج تسی تے میں بھی ویکھاں ساڈے اندر بھی گل ایا پھسی پئی ہے جس جگہ تے بنجو جس منہ تکو ناشکری ہے بندے چ شکر والی گل کوئی نہیں رہ گئی شکر والی گل کوئی نہیں رہ گئی مسلمانوں ایک بندہ بہندا پیا اس تے تمہیں ہاتھ بھی کوئی نہیں ہتھوں تک ہاتھ کوئی نہیں ہتھوں پیر گوڈیاں تو تھلائیں پیر بھی کوئی نہیں دوویں کوئی نہیں اے بھی کوئی نہیں تے اس طرح کلٹیاں کھیندا زمین تے ٹردا رہتا مٹی نال جسم سارا اٹیا ہویا ہے مٹی نال مٹی ہویا رہندا ہے کہ ہنیاں ریڑا بن کے زمین تے ٹردا رہندا تے آکھدا کی ویندا ہے اس دی زبان تیرے مولا میری زبان ایہو جہی بناوے کہ تیرے شکر ادا کرن والی ہوے سبحان اللہ ذرا تصور کرائے دو میں ہاتھ کوئی نہیں تے دو میں پیر بھی کوئی نہیں زمین تے الٹیاں پلٹیاں کریندا ویندا پیا ہے تے آکھدا کی رہندا ہے اللہ زبان او دے جڑا شکر تیرا ادا کریندی رہے پر اتھوں لگا ویندا ہے او میرے دیا مولوی تسی تے چنگے لوگ اپنی گل کرو نا تسی تے نیک لوگ میرے دیا کو مولوی گزریا اس آکھیا حالت تک اپنی حالت تک نہ توڑے ہاتھن نہ توڑے پیرن زمین تے لٹ پٹ کے بہندا پیا ہے مٹی نال مٹی تھیا رہندا ہے پر کیڑی گل تے شکر پہ ادا کرے پے او اس نوں آندا ہے او کملا مولوی تو کیڑی گل پیا کریندا میں شکر کیوں نہ ادا کراں کہ اللہ کول ڈرن والا اس نے دل دتا تے اس دے شکر ادا کرن والی میں زبان دتی اس ول میں اس دے شکر کیوں نہ ادا کراں ذرا تصور کرو اس دے ہاتھ پیر کوئی نہیں
تے او بات بھی کیا دا اللہ زبان او دے میں جس تے تیرا کے ہوئے تے تو تے میں تصور کر مسلمان تصور کر جس جگہ تے ورد ناشکری شکر علی گل زبان تے رہی کوئی نہیں. اس واسطے اللہ پاک نے دیکھو ذرا حضرت داؤد علیہ السلام کو کتنے انعام دیتے نے. ہاں فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ أَنِ اعْمَلْ سَابِغَاتٍ وَقَدِّرْ فِي السَّرْدِ وَاعْمَلُوا صَالِحًا إِنِّي بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. کیڑیاں نعمتاں دتیاں نے نبوت دتی ہے پر اللہ نے بادشاہی دتی ہے پر اللہ نے النا لہ الحدید پر لوہے کو اللہ موم چا بنایا نرم کر دیتا ہے لوہے بھٹی چ پائے بغیر. حضرت داؤد علیہ السلام ہاتھ چ لے تے لوہے کو اس طرح موڑ دے دے جویں موم مڑ ویندی ہے. اے اللہ دی نعمتاں دتیاں ہویاں. حضرت داؤد علیہ السلام صاحب کتاب پیغمبر بنا دیتا ہے کی تجرا کا ظہور ایک آسمانی کتاب عطا فرما دیتی ہے نبوت دے دیتی ہے رسالت دے دیتی ہے کتاب دے دیتی ہے دنیا دی نعمتاں دے دیتیاں. وعلمناه صنعة لبوس لكم لتحصنكم من بأسكم. اب وہ کیا کیا فهل انتم شاکرون. میں زرا بناون دا علم دے دیتا ہے. زرا بنا دینے تے فروخت پہ کر دینے دنیا پہ لیندی ہے دولت بھی آندی پئی ہے علم بھی زرا بناون دا دے دیتا ہے سارا کچھ دیتا ہے. پر نال انہاں دے پتر دا ذکر کیتا والے سلیمان الریح عاصفۃ تجری بامرہ. اے سارا کچھ سلیمان علیہ السلام نو بھی دیتا. انہاں دے دل تابع کر دیتے مسخر ہوا کر دیتی. اے سارا کچھ دیتا پر اللہ کیا کیا اے بلو آل داؤد شکرا. پیغمبران اللہ ایڈیاں نعمتاں دے کے فرمائے دے او آل داؤد علیہ السلام کی اولاد کہ کرو اے ملو آل داؤد شکرا. او کم کرو جنہ کم نال اللہ دے شکر دا اظہار ہوتا ہوئے خالی زبانی نہیں. کم بے ہو جائے کرو جے تسی کم کرو اس سے تو پتہ لگے اللہ دا شکر پہ ادا کریں گا. اگو فرمایا وقلیل من عبادی الشکور. بہت تھوڑے بندے جڑے اللہ دا شکر ادا کرے دن. بہت تھوڑے بندے بہت قلیل بندے. روایات جاندا ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت کے اندر مدینہ منورہ تو باہر کدی تشریف لے جا رہے ہیں. جنگل بیابان ہے ایک جھکی لگی پئی تے جھکی دے باہر ایک بندہ بیٹھا ہویا تے او بندہ ہاتھ چائی کھڑوتا تے رب دے سامنے آندا ہے میرے پالن ہارا میں انہاں تھوڑے بندیاں چوں کر چا میرے اللہ میں تھوڑے بندیاں چوں کر چا میرے اللہ میں تھوڑے بندیاں چوں کر چا. حضرت عمر ون کے موڈے تے ہاتھ رکھا اس کے پچھائیں تک کاٹا اس نے تو سان خطا ہو گئے. عمر آیا کھلوتا ہے رضی اللہ تعالی عنہ وہ بیچارہ ڈر گیا. حضرت عمر فرمایا ڈر نہیں میں نے دس ایک کے آخنا پیا اللہ نو میں تھوڑے بندیاں چوں کر چا تھوڑے چوں کر چا. وہ آخر لگا امیر المومنین تو سب قرآن دی سورت سبا نہیں پڑھی. سورت سبا دے اندر اللہ دیا دن وقلیل من عبادی الشکور میں شکر گزار بندے تھوڑے ہوتے ہیں. میں اللہ نو پیادا ہوں تھوڑے وچ میں بھی شامل کر. کدے تساں
تسا تے میں بھی اللہ نو آکھیا سا اپنا شکر گزار بندہ بنا چا صبح تو گن کے شام تک میرا بھائی کیڑیاں اس دیاں نعمتاں استعمال پہ کرے دے اچھا چلو کھاون دیاں بھی چھوڑو پیون دیاں بھی چھوڑو پاون دیاں چھوڑو رمن سمن دیاں بھی چھوڑو آمد و رفت دے ذرائع بھی چھوڑ دو ذرا میرے بھائی تسی اے وہ ڈاڈے اسی دیاں تقریراں سادیاں ہوندیاں پتہ نہیں تسی سیدھے پیچھے کیوں پے ہوندے بھائی احسان نہ سدو فلانے نہ سدو فلانے یار ساڈی گل تے سنو اسی آکھنا کے چاہتے انسانیت دے نام پیغام کیڑا پہ دیندے اے جڑا تسی تے میں سا گھینے ہاں تسی سارے سا گھینو کہ نہیں جی گھینے ہو نا ایک کدے بکھرے تے اج کے سچائے بکھرے دا چاہیے تسی تے میں سا گھینے ایک واری سا اندر ویندا بعد سا آندا اندر بھی گیا تے باہر گیا اندر رہندا اے اکسیجن نال گھن کے رہندا تے اندروں باہر آندا تے کاربن ڈائی آکسائڈ باہر وگیندا کہ مطلب ہے اے سائنس داناں دی گل ہے چلو میں عام گل کرے رہا ہوں اے جڑا سا اندر رہندا ہے اے ساڈے نفع دی چیز اندر کھڑیندا تے جڑا سا باہر آندا ساڈے جسم واسطے جڑی چیز مضر ہوندی ہے تکلیف دہ ہوندی ہے وہ اس سائے دے نال باہر پئی آندی ہے تے ایک دن دے 24 گھنٹیاں دے اندر یہ 24 گھنٹے رات دے دن دے جڑے پہ گزردے انہاں 24 گھنٹیاں وچ ہر بندہ ہر انسان 24 لاکھ واری کتنا 24 لاکھ 24 لاکھ واری بندہ سا اندر بھی کھڑیندا تے سا باہر بھی اڑیندا پر اندر ونجن والی بھی تے نعمت ہے یا نہیں تے باہر نکلن والی بھی ایک نعمت ہے 24 لاکھ واری میں آئی ایم سوری 24,000 واری بندہ سا اتوں کھڑیندا تے ول اندر کھڑیندا تے ول 24,000 واری ہوے تے دو نعمتاں ہویاں اندر بھی گیا تے باہر بھی گیا اندر عالی نعمت دا بھی ایک شکریہ تے باہر والا بھی ایک شکریہ کم از کم ہر بندے دے ذمے 24 گھنٹیاں وچ 48,000 واری اللہ دا شکر ادا کرنا چاہیے خالی سا دے اندر تے باہر باقی نعمتاں تو تسی میں چھوڑ دے مانا اودے کریم تصور ہی ساڈا نہ رہتا اسی پر چلو حصے نو دیکھو کہ اللہ دی طرفوں بندے نو اتنی بڑی نعمت مل رہی ہے ایمان نال میں دسائے اسی جتنے بیٹھے ہیں کدے اساں اس نعمت تے اللہ دا شکر ادا کیتا ساڈی زبان تے کدے نہیں آیا اسی اس نعمت ہی نہ سمجھے اللہ اکبر اللہ پاک فرماتے ہیں میری کتنی نعمتاں سبحان اللہ فرمایا وآتاکم من کل ما سألتموہ او بندیو کچھ نعمتاں تا اوون جڑیاں اللہ بن منگے دتیاں اساں اس کو منگیاں اے وجود والی نعمت اساں منگیے بن منگے اللہ نے سن عطا کی دیے اے اکھاں والی نعمت ہاتھ والی نعمت پیر والی نعمت کان والی نعمت زبان والی نعمت اللہ اکبر بجائے ڈاکٹر کو پوچھائے اے گلے کے اندر یہ گلا نہیں ساڈا تو سیدھا دیا دے جی جی اچھا اے جڑا گلا نا جس وقت تسی تے میں کھاندے تے پیندے ایسی مولوی تے کھاندے پیندے تسی تے کوئی شرم نہ کردے کھاندے گزارا کرے یعنی مولی کھاندے پیندے تسی گزارا کرے الحمدللہ جی اسی تے کھاندے پیندے الحمدللہ تو شکر اس دی ذات دا اے جڑے گلے تے تسی نوالا تھلائیں کرے دیو نا یا گھٹ پانی دا یا چائے دا یا کسی چیز دا اے اندر ایک بال لگا ہوا بال
کہ ڈاکٹر کو کسی پوچھ کے دائیں بن گیا اندر بال لگا پیا یہ جس وقت تو لقمہ ویندا اللہ تعالیٰ اپنی قدرت نال اس بال میں کھول دے لقمہ اندر ویندا پھر بال بند ہو جائے تو سب بندے الٹا کرو اس کا کھانا نہ نکل سکے یہ اس کی نعمت ہے بے شک نعمت بے شک اساں تصور ہی کد نہیں کیتا انہاں چیزاں دے بارے میں فرمایا آتاکم من کل ما سألتم کچھ نعمتاں من جڑیاں تساں منگدے ہو تے میں تانوں دے دیندا کچھ او نعمتاں جڑیاں بن منگے میں عطا کریندا یہ آیت جڑی میں پڑھی میں اس تو پچھلیاں ایت ذرا قرآن دیاں تصور کرو تو میں سنیندا دیکھو اس دیاں کتنی نعمتاں رب ذوالجلال فرمائیں اللہ الذی خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار اللہ دی ذات او ذات پاک ہے جس ذات نے پیدا کیتا آسمان نو و زمین نو وانزل من السماء ماء اے اس دی نعمت ہے اس ذات دی کرشمہ سازیاں نے کہ وہ آسمان تو پانی وسایا می وسایا بارش برسائی فاخرج به من الثمرات رزقا لكم و بارش زمین تے پہنچی و زمین نے اس کا پانی جذب کیتا اندر زمین دے تخم پیا ہویا بیج ہائی کسے بھی چیز دا او بن کے ملیا اتو دا پانی تھلے زمین جذب کیتا پت بدتر برابر بدتر آتے تسا بھی جی زمیندار بیٹھو کہ خالی ٹریلے چلے دے ہو بہت بدتر جس ویلے ملتا ہے پر او بیج پھٹتا ہے فاخرج به من الثمرات رزقا لكم پر میں کڈھیتا ہوں زمین دے وچوں من الثمرات پھل کڈھیتا ہاں پھول کڈھیتا ہاں نباتات اگیتا ہاں تہاڈی روزی بنا کے میں کڈھیتا ہاں پر اللہ فرمائے سخر لكم الفلك لتجري في البحر بأمره سمندر دے اندر کشتیاں چلیندا دریاواں دے اندر کشتیاں چلیندا ذرا تکیا کر پانی چ سوئی سٹو تے ڈوب ویندی ہے تیرے کئی ملین ٹن دے جہاز سمندر دے پانی تے تیر دے وتے ایک کون چلیندا اللہ آپ پیادا میں چلیندا اللہ خود فرمائندے پین ای کم میں کریندا اور کہنا نہیں ہستی کوئی نہ نے سخر لکم الفلک لتجری فی البحر بامرہ اس نے امر نال وسخر لکم الانہار کدی دیکھو او نہری علاقیاں وچ ونجو زمین دا حصہ چیر کے میں نہراں جاری کر دتیاں کدی میں دریا چلا دیتے کدی سمندر بہا دیتے پر میں کدی می وسینا دے نال برف باری چا کریندا پت پہاڑاں دی چوٹی تے برف میں جل جمیندا او جم ویندی سردو لگے بنجو ان علاقے چ لگے بنجو برف جم ویندی ہے پر میں اس نو پہاڑ دیاں نساں وچ اس دا پانی داخل کریندا اتھوں پانی چلیندا تے تھمے والی خوہ کھٹیندا پر زمین دے وچوں پانی نکل آندا یہ کون کریندا اللہ کوئی ہے اور ہستی کرن والے کوئی بزرگ کرن والے ہومن نہیں میں کوئی شک پونا تساں بابا وجی سونا کدی کر دیتا نہیں اللہ مسلمان کیڑے پاسے رہندا پیا این کرے دین اللہ فرمائے میں کریندا سخر لکم الانہار وسخر لکم الشمس والقمر اللہ فرمائے اے
سورج کے چاند نو میں تو سجدے کر مسخر کر دیتا وسخر لکم اللیل والنہار اے رات تے دن دی میں مسخر کیتے نے میں رات بنائی لتسکنوا فیہ تسا اس میں سکون حاصل کرو والنہار مبصرا میں دن بنایا دیکھنے والا پت صبح دی روشنی ہوئی جب چل پو اپنی مزدوری تے کام کاج کے واسطے اے بھی میں بنایا نے قل ارائیتم من جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء اللہ فرمائے او بندے او ذرا تکو سینا ان ارائیتم من جعل اللہ علیکم اللیل سرمدا اگر میں ہمیشہ واسطے تسے دے رات چا بنائیاں میں اللہ دن نانیاں تب من الہ غیر اللہ اس اللہ تو سوا کیڑا الہ تے معبود نے جڑا تہاڈے کول یاتیکم بضیاء اور روشنی گھرنا وے اگلی ایت فرمایا قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامہ اگر میں دن چا بناواں قیامت تک واسطے رات نانا من الہ غیر اللہ یاتیکم بلیل بس کیڑا اللہ تو سوا الہ نے اے معبود نے کیڑا وقت تہاڈے کول رات گھننا وے فرمایا ہے کوئی جی کو بڑا کو نکا کو پیر پیغمبر کو ولی کو غوث کو قطب کوئی ابدال کوئی اوتاج کوئی جیندہ کو بویا کو کر سکتا نہیں وسخر لكم الليل والشمس وسخر لكم الليل والنهار اے میں اے نعمتاں بھی میں دتیاں نے آتاکم من کل ما سألتم جڑیاں تساں منگیاں او میں دتیاں تہن فرمایا ایڈیاں نعمتاں وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا ایڈیاں اس دیاں نعمتاں نے اگر تسی شمار کرن لگ پو گنن لگ پو تو لا تحصوها تسی اس دیاں نعمتاں نو گن نو گن سکدے رب ذوالجلال فرمائے کیڑیاں نعمتاں نے فرمایا گننا کیڑا رہ گیا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثله مددا ولو انما في الارض من شجرة اقلام والبحر يمده دنیا دے سارے درخت کلمہ بن منجن کتنے سمندر ان بھائی پکے ہو سکتا تھے تو سکو نہیں کھڑنا سکتا تھے 500 سال پہلے تو امریکہ کوئی نہیں دیکھا دنیا سے امریکہ کا نشان ہی کوئی نہیں ہے دنیا سے کدی تذکرہ ہی کوئی نہیں ہے وہ زمین تھلے والے پاسے پہ ہویا نقشہ میں تک نہیں رہندے ہو چلو تھمے جو نقشہ تے دیکھا اس سبحان اللہ مسلمانوں تھوڑا جے یار اس کے نیڑے لگ قرآن دے نیڑے لگ انشاءاللہ اس دے نیڑے لگ سان کوئی ساڈے ایمان تے ڈاکا نہ مار سکسی بد قسمتی دے اسی قرآن دے نیڑے نہ لگ دے جیڑا کوئی آندا ڈاکا مرے دا تے او گن کے ویندا پیا اسی آدے ہاں یار آپ بھی ہے تا چنگا مولوی صاحب کہتے ہیں پگڑی دے اس بھی بدی ہے نا اللہ اکبر تعصب تو ہٹ کے گل کرے گا میں کفر کبائر دی گفتگو نہ کرے گا غرض انسانیت دی اصلاح بس کوئی اور غرض نہیں اصلاح انسانیت کے خدا دی کتاب پہ کرے گا فرمایا دنیا دے درخت کلمہ بن منن
والبحر یمدہ تے سمندر سارے سیاہی بن ونجن لکھن والے لکھن لگ پون او کلمہ مک ویسن سمندر دے پانی دیاں سیاہیاں مک ویسن اس دے کلمات مکن وچ نہیں آندے اے تو انتے میں سمجھاون واسطے اللہ پاک مثال نے گزارا ورنہ کتھے اس دیاں نعمتاں تے کتھے ہے دنیا دے کلام نہ بالکل نہیں کچھ بھی نہیں کر سکتا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا تُساں شمار نہ کر سکتے ایڈیاں اس نعمتاں دتیاں مسلمانوں اے تہن دنیا دیاں نعمتاں اللہ نے کچھ روحانی نعمتاں بھی دتیاں نے جسمانی بھی ہیں حصی بھی ایمن مانوی نعمتاں بھی ایمن انہاں وچوں نعمت اللہ دا قرآن یہ قرآن اللہ کی طرف نعمت ہے کہ نہیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دی کیڑی بڑی دتی ہوئی نعمت اج مسلماناں تو تے میں کتاباں تے جڑ پوندیاں مولویاں دے پیچھے ٹر پوندیاں پیراں دے پیچھے ٹردیاں لیڈراں دے پیچھے ٹردیاں احباراں تے رہباناں دے پیچھے ٹر پوندیاں جی جی جیڑا ملے اس سے پیچھے ٹرے رہندے ہوندیاں بد قسمتی مہنگی تے تو سٹی اللہ دا قرآن پچھو ہو کے پیا دیتا ہوتا کدے رہندا پیا پر نہیں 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 کدے ساڈے جسم تے ساڈے سر تے تو نہیں رہندی میں قرآن نو اج کنڈ کیتی ویندا انہاں دے نال بن کے اس نظریے نو اپنا کے میں قرآن نو کنڈ کیتی ویندا اے اس تو وڈی کیڑی ناشکری ہو سکتی ہے مسلمانوں ایڈی عظیم نعمت ساڈے کول ہووے کہ بندہ آکھے ہاں جی قرآن بھی آکھدا تے ٹھیک ہے پر ساڈے مولوی اور دی غلط نہیں نہ آکھدے ای کتاب بھی ٹھیک آ دیے پر بزرگاں دی لکھی ہوئی کتاب بھی غلط نہیں نہ ہوندی جی اور میرا بھائی کیڑے پاسے ٹر پیا کتھے قرآن تے کتھے دنیا کتاباں تو دنیا دے لکھے ہوئے لوگاں دیاں کتاباں آکھدا ہے اللہ دی قسمی اس دے مقابلے تا اللہ دیاں نازل کردہ کتاباں نہیں کھلوندیاں تو میری گل سمجھیں دے پہ ہو ایڈی عظیم نعمت ایڈیاں نا شکریاں پیا کرے ماں قرآن نو کنڈ پیا کر کے تے نہ سمجھے میں قرآن نو کنڈ کر ویسا دنیا دے میرے جتھے بن ویسا میری جماعت بن ویسی میں دو چکیاں دی 2 انچ دی نکھری مسیت بنا گنسا میں لوگوں نو اس دی دعوت دیندا رہسا نا میرا بھائی نا اس نو کنڈ کیتیا بلکہ ہومنا کیڑی من آرز عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمی قرآن کنڈ کی دیا دنیا دا گزران بھی اوکھا لکھاں تن دے ساں کروڑوں دا مالک ہو سے پر دل دے اندر ایک رتی دا سکون کوئی نہ ہو سیا دیوال دن قیامت دے میرے دربار جاسے دیوال دعا کھا جو انہ کر کے اٹھے سا اللہ سزائے گناہ معاف کر دے اچھی آمین وہ بندہ پوچھی رب لما حشرتنی آما اللہ میں انہ کر کے کیوں اٹھایا وقت کنت بصیرا میں تا دنیا چنگا بھلا ویکھدا تے سجا کھایوں اج میں نبی نہ چاکی گئی تے انہ چاکی گئی پر مسلمان اللہ کے جواب دے سی اللہ پاک فرمائے ذرا تو تے میں بھی اپنی دل دی تختی دے گل لکھاں رب ذوالجلال دی لارے کتاب رب ذوالجلال فرمائے اس دے جواب جو آکسی لما حشرتنی آما وقد کنت بصیرا اللہ فرمائے کذالک اتتک آیاتنا او بندیا انجیانی
اسی طرح تیرے کول میریاں ایتاں آئیاں، قرآن آیا، فنسیتہا، تو اپنی مولویت نو مقدم رکھا تے قرآن نو پیچھے رکھا، جماعت بندی تے گھرے بندی اگے کیتی، قرآن نو کن چا دتی۔ جے تو دنیا میں میرے قرآن نو بھلا دیتا، کذالک الیوم تنسیٰ، اسی طرح آج میں اللہ تین بھلا۔ اعاذنا اللہ منہ، آقو آمین۔ سارے آقو چاہتا آمین۔ بدن کے کراں کے ادھراوے ستے رہی پہلے اساں آخرین مولیاں اب میں کھامنا تے سامنا اللہ رب جلال فرمائے تساں شکر کرو، کہ کرو آخو بھی نال آخو چاہنا کہ کیتا کرو، شکر ادا کیتا کرو۔ تو آڈی زبان دے ہر ویلے جملہ ہونا چاہیے الحمدللہ، کہ ہونا چاہیے الحمدللہ۔ اللہ نے ابراہیم علیہ السلام نو بڑھاپے وچ پتر دتے، کیڑی عمر وچ بڑھاپے وچ پتر دتے، تو اللہ دا خلیل کیا ہے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ ابراہیم علیہ السلام نو بڑھاپے وچ اللہ نے پتر دتے، تے شکر کیندا پیا ادا کریندا اچا کو کیندا اللہ دا شکر پیا ادا کریندا۔ معلوم ہویا اے اولاد علی نعمت میرے تے شکر کیندا ادا کر۔ اللہ قرآن وچ نا شکرے دی گل ذکر کریں، فرمائیں هو الذی خلقکم من نفس واحدہ وجعل منها زوجها لیسکن الیہا فلما تغشاها حملت حملا خفیفا فمرت به فلما اثقلت دعوا اللہ ربہما لئن آتیتنا صالحا لنکونن من الشاکرین۔ فرما اللہ کی ذات وہ ذات پاک ہے جس ذات نے تو ہم پیدا کیتا ہے ایک مرد ایک عورت دے وچوں۔ ساڈا باپ بھی ایک تے ماں بھی ایک ہے، آکھو آکھو ماں باپ سب سارے دا ہے ایک وکھرے ہکو ہکو ہے۔ باپ اساں سارے دا کون ہے؟ حضرت آدم، تے ماں اساں سارے دی کون ہے؟ اماں حوا علیہا صلوات اللہ اجمعین۔ انہاں وچوں اللہ اساں سارے نو پیدا کیتا۔ اور اللہ فرمائے بلکی ہویا بل ایک بندہ ہے اس دی گھرالی حمل نال ہوئیے ہلکے ٹر دی پھر دی بندی ہے بلکہ زیادہ ہو گیا کو چلو فمرت فلما اسفلت ان امید لگ پئیے توقع تمہیں کے کرے دن میاں بیوی دعو اللہ ربہما او پکار دینے اپنے رب نو، پکار دینے کس نو؟ اپنے رب نو دیکھے آگے لئن آتیتنا صالحا، لئن آتیتنا صالحا، اگر تم عطا کیتا سن تندرست بچہ، صالحا نہ میں نیک بھی ہوندا تے صالح دا میں صحت مند بھی ہوندا۔ اگر تم سن دیتا صحت مند بچہ، اگر تم دیتا نیک بچہ، تب اساں کے کرساں لنکونن من الشاکرین۔ اللہ بل اساں تمہیں تیرا شکر ادا کرساں، اس کے دلن تے تیری خوشی نال اساں تعریف کرساں تا تیری کرساں کسے ہور دی نہ کرساں۔ رب ذوالجلال فرمائے ہن تے ہن گلاں پیا کرے تا میرے نال فلما
بچہ میں اس نو دے دینا بلکہ کریندا نا شکر دی گل ہے بلکہ کریندا جعلا لہو شرکا پر اللہ نے شریک بناون لگ پوندا ہاں بھائی کہ او میں فلانی جگہ تے نظر منی آئی میں انہاں دتا ہے فلانے دے نام دی نیاز منی آئی میں انہاں دتا ہے اے بزرگاں دا فیضان کرم اے انہاں کرم چا کیتا ہے جی ورنہ سا بھوکے تے قریب آیا میں فلانی جا تے سلام مننا آئی تسیں ویندے رہندے ہو استغفر ایک قرآن دی گل ہے میرا بھائی فلما آتاہما صالحا جعلا لہو شرکا جب میں اس طرح اپنی بولی کر دینا اللہ فرمائے جب میں عطا کیتا صحت مند بچہ جعلا لہو شرکا ایک دانا شکرا آکھن لگ پیا اے پیران دیتا تھوڑے پاس اے نام ہوگا سارے چپ انج کر گئے اور پکی نہ جے چھوڑے دھوتے تھاک ہے دودھ نہ لٹھا ہے بیٹھے جعلا لہو شرکا سبحان اللہ اللہ فرمائے کیڑا نا شکر ہے کل تک آکھدائی میں لنکونن من الشاکرین تے اج کے پیا کریندا جعلا لہو شرکا قرآن دی بولی وچ آکھاں مسلمانوں شرک تے شکر اکٹھے نہیں تھی سکدے شرک تے ہاں شکر تے شرک اکٹھے نہیں تھی سکدے متضاد نے جتھے شکر ہو سی اتھے شرک نہ ہو سی تے جتھے شرک ہو سی اتھے شکر نہ ہو سی قرآن دی بولی نال پیادا دلیل قرآن دی دے کے پیادا تا رب ذوالجلال فرمائے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما اللہ فرمائے اور یہ تسا شکر گزار بندے ہو مومن بن منجو ایمان گھنا میری توحید نو من لو شرک تو بچ بچو تبل من کیڑی لوڑوں پہ گئیاں تو ہم عذاب دے دی نا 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 ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما اللہ دا بڑا شاکر بمانے قدردان ہے ایڈا قدردان ہے ایڈا قدردان ہے ایڈا قدردان ہے کہ اگر کوئی بندہ تھوڑا جہا بھی شکر ادا چا کرے تو وہ پورا کر دیتا ہے اپنے گھر سیدنا موسیٰ علی نبینا علیہ السلام اللہ دے دربار کھڑو کے پیا دن میرے پالن ہارا تیریاں ایڈیاں نعمتاں نے میں ایک ایک نعمت دا شکر ادا کرن لگ پواں دوتا زندگیاں کھپ گئیاں بدہیڑیاں زندگیاں فرمایا تیری دتی ہوئی ایک نعمت دا ساری زندگی لگا رواں دا شکر ادا نہ کر سکدا کیوں کہ ایک تجھ نعمت دیتی میں شکر ادا کرے نا اے شکر ادا کرن دی توفیق بھی تا تجھے دیتی ہے نا پر اس دے میں شکر ادا کرا میں تا ایک نعمت دا ساری زندگی شکر نہیں ادا کر سکتا اللہ پاک نے فرمایا میرے کلیم اس سے دا نام دا شکر اسے دنا شکری تو آنکھ میرے مولا میں تو بڑا کمزور ہوں تیری نعمتاں دی تا حد کوئی نہیں میں شکر کا دل ادا کرے تا پیا تا میرا بھائی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ بڑے اچھے درجے دا صحابی ہے بڑے اچھے درجے دا صحابی ہے اس اللہ دے پیغمبر کے فرمایا معاذ مرنا مر بنجے جدو بھی نماز پڑھے تو نماز
آکھے کر اللہم اعنا علی ذکرک و کوئی نہ پڑھ دے یاد کر اللہم اعنی ایسے ایک ہوئے نا ایک گرامر کا تھوڑا جا فرق ہے ایک ہوئے نا کہ اعنی تے بہت سارے ہمن تک آکھن اعنا اللہم اعنی علی ذکرک پکاؤ مسلمانوں پکاؤ اللہ دے پیغمبر فرما ماز کچھ بھی تھی ونجی نا ای جملے نہ چھوڑے کچھ بھی تھی ونجی اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک سارے بھرا یاد کرو میرے بزرگ بھی یاد کرو میرے نوجوان بھائی بھی یاد کرو عزیز بچے بھی یاد کرو کہ ہر نماز کے بعد پڑھیا بھی کرو نہیں امام سلام پھر تو جتنی حد تک کہ مسجد باہر نکل گئے اللہم اعنی علی ذکرک او یار اتنے تو پڑھو چاہنا اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک بڑے جامع جملے نے بڑے جامع جملے نے عرض میرے بھائیو یہ کرنا چاہتا جے شکر کرے سو تبل اللہ دیا نعمتاں ہور ملدیاں ویسن تے نا شکر ہو سو تبل گھر بھی اجڑ ویسن آپ بھی اجڑ ویسو حضرت ابراہیم علیہ السلام چھیکڑی گل کرے نا برامو ناراض نہ تھے وائے آگ سوائے مولوی چمڑ گیا سن ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام او ماں پتر کو چھوڑ گئے نا ابراہیم علیہ السلام او وقت بڑے تھیے قبیلہ جرہم دے اندر حضرت اسماعیل نے شادی فرمائیے عرصے تو بعد ابراہیم علیہ السلام پتر دے نون ملن واسطے آئے آکے ملے حضرت ابراہیم علیہ السلام پوچھیا میرا پتر کدے گیا کہ باہر گیا ہوا شکار کرنے واسطے حضرت اسماعیل علیہ السلام اتھے گزارا ہی سے چیز تے آئی اور کا کوئی مزدوری کوئی نہیں کوئی شے کوئی نہیں وہ باہر گئے ہوئے اچھا کیڑے لے مڑ کے آدھے لکھے پت کدے کدے 2 دن کی لان دن جن کے آدھے کدے کیڑے ٹائم کے آدھے اچھا کتنے گزر بسر پائی ہوندی ہے مسلمانوں کتنے گزر بسر پائی ہوندی ہے ابراہیم علیہ السلام دی نو حضرت اسماعیل دی گھر والی آدھی ہے بس جی کچھ بھی کوئی نہیں گھر وچ فاقے ہوندے جی گزارا بھی نہیں پیا تھیندا جی گلاں کیتیاں ناشکری آدھی ساڈے گھراں وچ کنے تھینیاں کہ او برامو اننے تھیندیاں پیاں گھراں وچ لکھاں میں تادا خدا دی قسم ہے ساڈیاں عورتاں نوں تے ہر ویلے سجدے وچ ہونا چاہیدا کہ خدا با پردہ تہن گھر دے اندر اتنی نعمتاں پیا عطا کرے میں انہاں ماواں بہناں نوں جڑیاں گھر دے وچ با پردہ بیٹھ کے اللہ دے دتے ہوئے رزق دیاں فراوانیاں نال پئی زندگی گزاردیاں انہاں آنکھوں بن کے کدے سوچو اے روڑاں تو گزردے رہندے ہو عموماً تو سازرات تے گزردے رہندے ہو کدی روڑاں تے کوئی عورت کھلوتی منگدی پئی کدے دیکھی نے اور میرے بھائیوں کدے تصور کیتا کرو وہ بھی کسی دی بیٹی ہو سی کسی دی ماں ہو سی کسی دی بہن ہو سی او دستے سوال دراز کیتی کھلاتی بھیک پئی منگ دیے کوئی اس نو گال کڈھیندا کوئی اس نو دیندا کوئی گندیاں تے غلیظ تے نجس نگاہاں نال اس نہیں ویکھدا کوئی کے آدا کدے سوچیا نے وہ بھی کسی دی کچھ لگ دیئے کسی دی ماں ہے کسی دی بہن ہے کسی دی بیٹی ہے کسی دی بیوی ہے دور تے کھلوتی ہے میں اپنی ماما بہنا بیٹیاں جڑی گھر وچ عزت نال رب دیندا پیا مرضی نال پکا کے کھاندیاں انہاں آکھیا کدو کدے گھر وچ بیٹھ کے اس عورت دا تصور تک کر کے اے ناشکری ساڈے گھر وچ اے نہیں اساں سارے دے گھر وچ میں سمیت جس گھر کچھ نہیں جی بس کے پوچھے اوکھا گزارا ہمیں دیہڑی رات 3 کھانے پکا کے کھاتے
تاں بھی اوکھے ہیں ڈاڈے اوکھے گزارا نہیں پیا تھی حضرت ابراہیم دی نو آکھن لگی مشکل گزارا پیا تھیندا ہے اللہ دے خلیل واپس ونجن لگے علیہ الصلوۃ والسلام اپنی نو سنیا پے دے تساں نو آکھدے اپنی بہو نو سنیا پے دے میرا پتر گھر آیا تو اس نو آکھے تیرے گھر دی چوکھٹ چنگی نہیں گھر دی چوکھٹ بدلا چا ایسی تیری دروازے وچ لگی کیا دیو مہاٹ چوکھٹ بھی آتی میں ایسا سے وہ لفظ چا بولا یہ سارے بول دے اسے اے جڑی مہاٹ تے چوکھٹ اپنے گھر دی بدلا چا حضرت اسماعیل علیہ السلام تشریف لے آئے انہاں دی بیوی آکھیا چھوٹے بزرگ آیا ہے سلام دتا نے تے بچنے لگیا ہی گل آکھ گئے حضرت اسماعیل نے فرمایا میرے ابا جی پیغام دے کے گئے ناشکری عورت گھر وچ نہیں رکھنی اس نو طلاق دے انہاں طلاق دے دیتی دوسری شادی فرمائی پھر ابراہیم علیہ السلام آیا پوچھیا نو کولو دس کنجے گزارا پہ تھی نہیں اس آخیا کھواوے تامی الحمدللہ نہ کھوائے تامی الحمدللہ ہر حال اس کا شکر ہی شکر ہے اللہ دے خلیل علیہ السلام واپس ہونے لگے فرمایا میرا پتر واپس آیا نا میں نہ سنیا اس نے پیغام دینے تیرے گھر دی چوکھٹ ٹھیک ہے اس کو مضبوط رکھنا اس چوکھٹ دے وچوں اللہ نے میرے پیارے پیغمبر نو پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم تو اس واسطے میرے بھائیوں میرے پورے تھوڑی مغز خوری کرن دا ایک کوئی غرض آئی وہ غرض ہے کہ میری تے تو سیدھی زبان تے ہر ویلے جملہ ہوئے سارے آنکھوں اے تساں کدے یاد کر گتا تے ہر حال وچ بھکھے ہو تاں بھی آکھو الحمدللہ رجے ہو الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین تے پانی رل کے پیتے ہی تے چھے کرتے کے پڑھیا کر الحمدللہ میں ڈرائیور گھرا پیا دن لالا تو ہنجے پیا دے اسی تے ٹردے ٹردے پی کے لے جاتے اللہ اکبر آج میرے بھائی اس درس نال اس اج دی نشست نال میں عرض کر دیتی بہت ساری گلاں میں تمہیں سمجھا دیتی ہوں پتہ نہیں تمہیں سمجھ آئیاں کہ نہیں انشاءاللہ آ گئی ہو سب عقائد دی مسئلہ بھی میں تمہیں سمجھا دیتا ہاں اس نال دوسرا ہی آج اے جڑا پروگرام ہویا اتنے تسی حضرات بھی جمع ہوئے میرے چھوٹے بزرگاں ایک بڑا تردد کر کے اس پروگرام نو کرایا کم از کم فائدہ ہونا چاہیے وہ فائدہ ہی ہونا چاہیے کہ تسی تے میں اج خدا دے گھر وچ گل پکا کے وجاں کہ اسی ہر حال ساری زبان تے کے ہو سی پڑھو پڑھو الحمدللہ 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 کھوایاس الحمدللہ پیوایاس الحمدللہ نوایاس الحمدللہ گھر دتاس اپنی اولاد نو دیکھو تو آکھیا کرو الحمدللہ الحمدللہ گھر وچ گئے ہو کوئی نعمت مل گئی آکھو الحمدللہ گھر وچ گئے ہو شاکرہ عورت مل گئی آکھو الحمدللہ گھر وچ گئے ہو کوئی نعمت مل گئی باہر نکلے ہو رب ذوالجلال نعمتاں دی بارش برسا دیتی ہے آکھیا کر الحمدللہ رب بھکھا سوا دے تاں بھی آکھیا الحمدللہ اللہ تبارک و تعالی مینوی تے توہانوی ہر مسلمان اللہ شکر گزار بندہ بنا دے اللہ ربنا تقبل منا